حملته امه كرها ووضعته كرها ماني تنو پیٹ اندر رکھے آئے ماني دو سال تنو اپنی چھاتی دا خون نچوڑ نچوڑ کے پی آیا ہے فیصلہ پا دیا آج منو بڑا دکھ ہوندا ہے انہاں لوگاں تے جڑے اپنی ماں نو گالیاں دین لگ جاندے نے اپنی ماں نو مندا بولن لگ جاندے نے اپنی ماں نال پیار نہیں کردے پتہ نہیں کیوں تنو ماواں دا احساس نہیں تے اپنی ماں نال محبت کوئی نہیں اے ویر ماں ورگا رشتہ زمانے اُتے کوئی نہیں جا پوچھو اس فقیر نو جنے کول ماں والی نعمت موجود کوئی نہیں پوچھنا چاہنا تے اس فقیر نو پوچھ لے میں ایڈا چھوٹا سی میری امی جدائی دے گئی مینو میری ماں دی صورت بھی یاد کوئی نہیں مینو ماں دا چہرہ بھی یاد کوئی نہیں اوے مقدرہ والے او اللہ تعالی نے تنوں ماواں عطا کیتیاں نے تے ماواں دے کول شام نو جا کے بیٹھ جاندے ہو بڑے لمبے لمبے سفر کرنے اللہ دے دین واسطے اللہ اکبر ہے مولانا یوسف ضروری صاحب دی جماعت دے بڑے بڑے جناب خطیب نے ماں مر گئی تے رو کے کہن لگے مولانا اگے جاندا سی تقریراں کرن واسطے تے ضرور رات نو امی دا فون آندا سی میرا پتر یوسف کتھے آ گیا ہے تقریر کنج دی ہوئی میرے بیٹے دی ماں مری اے اج کسے دا فون نہیں آیا ماں مری اے اج کسے دا فون نہیں آیا کسے نہیں آکھیا پتر یوسف کتھے آ گیا کسے نہیں آکھیا میرا بیٹا کتھے پہنچ گیا ہے اوئے ویسے لوگ بڑا پیار کردے نے بڑے کنج نے خطیب پاکستان آ گیا محبوب عوام آ گیا قاری القران آ گیا شیر اسلام آ گیا پر ماں دا پیار تے ماں دی ممتا تے ماں دی محبت میرا پتر کتھے آ گیا میرا بیٹا کتھے پہنچ گیا میرے پتر دا بیان کنج لویا اتنا لفظ اندر پیار ہی بڑا چھپیا ہے شیر پنجاب مولانا منظور احمد صاحب نو اللہ کنیاں عزتاں نال نوازیا ہے ماں مر گئی تے قبر تے ڈھائی مار کے رون لگ گئے تے لوگ کہندے نے مولانا ہڈے جوان او تگڑے اللہ بڑی عزت دی ماواں تے ماری جا بڑھاپے دی عمر اندر ماں مریے صبر کرو کہندے نے یار صبر تے کردا پیاواں پر دکھے اج دعاواں والا ٹیپو مٹی وچ چلا جے دعاواں دین والی امی مٹی وچ چلی گئی ہے اللہ اکبر والدین نال اس نے سلوک کریا کر اوئے ماواں ٹھنڈیاں چھاواں لوگو ماواں ٹھنڈیاں چھاواں ماواں ٹھنڈیاں چھاواں لوگو ماواں ٹھنڈیاں چھاواں لگن نہ دیندیاں پتراں نوں اے कदीवी तत्तियां हवावा मां ठंडियां छावां लोगो मां ठंडियां छावां मां दी शान उचेरी बंदिया विच कुरान हवाले मां कोलों दुआवां लैंदे ने पुत्तर नसीबां वाले मां दी शान उचेरी बंदिया विच कुरान हवाले मावां कोलों दुआवां लैंदे ने पुत्तर नसीबां वाले मेरी मां ते मर गई है मेरी मां ते टुर गई है मैं किन्नूं दुखड़े सुनावां मावां ठंडियां छावां लोगो मावां ठंडियां छावां मावां ठंडियां छावां लोगो मावां ठंडियां छा मेरी मां ते मर गई है मैं किन्नू दुखड़े सुनावां मावां ठंडियां छावां लोगो मावां ठंडियां छावां मां नाल उसने सलूक करने का फरमांदे ने तीन मरतबा मेरे नबी ने मां नू हकदार ठहराया है।